تھے آ کے میلاد النبی میلاد النبی میلاد النبی. ہوں ایک ٹولا ہو گیا وہ کہندے نے اساں نہیں منانا, اسی نہیں منتے. کی کیا ہونا؟ اساں نہیں منتے جی. دوسرے کی آخدے نے اسی مننے ہاں. ہوں پنڈی رولا پتا انہوں بھی کوئی نہیں کہ میلاد النبی کی ہے, پتا انہوں بھی کوئی نہیں ہے کہ میلاد النبی کی ہے, پتا دونوں کوئی نہیں, لیکن ڈنڈے سوٹے پھڑے نے تو وہ کہندا من, وہ کہندا میں نہیں منتا, تو وہ کہندا تو من, کہندا ہو میں مننا وا. اے رولا ملک چ پیا ہے. تے جنہ رولا پوایا او بڑیاں موجاں نال یشیاں تے موجاں ملک دا سارا کچھ کھا پی کے چٹ کر کے بیٹھے نے, انہاں تے رولا پوایا ہے. لیکن میں تانوں گل سمجھا رہا, تسی میری گل سمجھیو. میلاد کہندے جے سالگرہ نو, کنوں آخ دیو؟ ہن کوئی سمجھ آندی جے گل ہے؟ پیدائش دا زمانہ, جمن دی کڑی, جمن دا دور, جمن دا زمانہ, جمن دا علاقہ, یہ تو تمہیں سمجھ آ گئی. ہوں میلاد دا مانا جیڑا اصل ہے او مانا میں سالگرہ, پیدائش. تے اگلا سال بھی آیا, اس تو اگلا بھی آیا, تے سال تو بعد جیڑا وقت آوے تے پھر کچھ نہ کچھ ہلا گلا کیتا جائے تو انہوں کی آخ دیو؟ کی آخ دیو؟ سالگرہ. کی آخ دیو؟ سالگرہ. ہوں نتیجہ اپنے آپ کڈ لو. سالگرہ اسلام دی تعلیمات چے کہ ہندوؤں تے عیسائیاں دی تعلیمات چ؟ کیوں جی؟ ہاں ہوں میں گل کھول دی تواڈے سامنے کہ میلاد ہے کی ہے. میلاد دا معنی ہے سالگرہ. دیکھیے لغت دی کتابیں لکھیا پیدائش سالگرہ. ہوں سالگرہ وے جدو سالگرہ دسو گے لوکاں تے لوکاں گل سمجھ آ جانی ہے. لوکاں کہنا ہے سالگرہ تے ہے ہی کوئی نہیں, جے سالگرہ ہوندی تے سونے نبی دے کنے پتر نے؟ کنے؟ ہاں ابراہیم, قاسم, طیب, 3 پتر نے. چلو 2 تے جلدی جلدی ہو گئے فوت. ابراہیم تے کچھ تھوڑا جا ٹرن لگے تے فوت ہویا ہے نا, کچھ وقت کٹیا تے فوت ہویا ہے نا. سال تو بعد وقت آیا کوئی نہیں. کیوں جی آیا کہ نہیں؟ جتھے مرضی جا کے دیکھ لیو آیا ہے. نبی صلی اللہ علیہ وسلم نے سالگرہ کیتی ہے جی؟ نہیں. تیاں کنیاں نے؟ ہاں اچا کنیاں؟ 4 تیاں نے. زینب, رقیہ, ام کلثوم, فاطمہ الزہرا, اللہ دی سب تے رضامندیاں تے رحمتاں ہوا. وڈیاں ہوئیاں نے کوئی نہیں. کیوں جی؟ اس سبق یاد کرنا جی. وڈیاں ہوئیاں نے کوئی نہیں. تے سونے نبی صلی اللہ علیہ وسلم نے بیٹیاں دی سالگرہ ہے کہ کوئی نہیں؟ اور جتھے مرضی جا کے پوچھو پہ, جے سونے نبی نے پتروں دی سالگرہ نہیں کیتی, تیاں دی نہیں کیتی, نواسیاں دی نہیں کیتی, حسن و حسین نواسے نے, تے حضرت زینب علو امامہ نے, تے عبداللہ نے, وہ بھی بچپن فوت ہو گئے نے. آپ نے انہوں دی سالگرہ کوئی نہیں کیتی. تے پھر اج سالگرہ کنج آ گئی ہے؟ اس سالگرہ کی دی رسم ہے؟ ہندوؤں دی. سالگرہ اسلام وچ کوئی نہیں. اے جیڑا جیڑا بنایا طریقہ, اے جیڑا چلایا طریقہ, اے صرف کھان پین دا طریقہ ہے. تے نبی جدوں بھی آئے نے, نبیاں نے آ کے جیڑیاں رسماں لوگاں دے وچ رائج نے, نبیاں نے وہ رسماں کی کیتیاں نے؟ ختم کیتیاں نے. تے سوکھیاں ہوئیاں نے.
بڑیاں اوکھیاں بڑیاں مارا پئیاں نے، بڑے تانے لبے نے، بڑیاں گلاں ہوئیاں نے، پر نبی اپنے موقف تو پیچھے ہٹے نہیں نے۔